السلام علیکم جی، میں تہاڈا اپنا اویس گھمن سیالکوٹی۔ کجھ خاص مہمان آئے نیں۔ ویسے تے میرے کول آؤن والا ہر مہمان ای خاص اے، کوئی وی عام نہیں ہوندا۔ جیہڑا چل کے آؤندا اے، سب توں پہلاں میں اوہدا شکریہ ادا کرنا کہ اپنا قیمتی ٹائم کڈھ کے اپنیاں مصروفیتاں دے وچوں تے اوہ ساڈے کول تشریف لے کے آؤندے نیں، اوہناں دی بڑی بڑی مہربانی۔ تے چلو، بندہ ناچیز تہاڈی خدمت دے وچ حاضر ہوندا ای رہنا، گلاں باتاں تسی سندے ای رہندے او۔ تے میرا دل ایہہ ہوندا اے کہ جدوں پروہنے آئے ہون تے اودوں میں گھٹ بولاں، اس واسطے کہ جیہڑے مہمان آئے ہوندے نیں اوہ کوئی گل سنان گے تے آؤن والے پروہنے تے اوہ گل سنان گے جیہڑی اوہناں دے کول ہے وے۔ میں تے اوہ سناواں گا جو میرے کول ہے وے۔ سو اس واسطے جیہڑے پروہنے، جیہڑے مہمان آئے نیں، اسی اوہناں کولوں کوئی گلاں سننے آں۔ اوہ گلاں سن کے تے تسی فیر اپنے کمنٹ دے وچ اظہار ضرور کریو تے دسیو کہ تہانوں گل کیویں دی لگی اے، کیوں کہ ہر بندہ ہر گل تے نہیں جاندا، لیکن ہر بندہ کوئی نہ کوئی گل ضرور جاندا ہوندا اے۔ بالکل۔ سو اسی اپنے سجے پاسے توں ای شروعات کرنے آں کہ جناب قاضی اسد علی ہنجرا صاحب بیٹھے نیں تے ایہناں دے نال جنے وی مہمان نیں، اپنا اپنا تعارف اوہ اپنی زبان نال کراندے نیں۔ جی جناب۔ میرا ناں کاشف اے تے میں تہاڈے بھائی مانک چند توں آیا۔ ماشاءاللہ۔ تے ایہہ میرے دوست نیں۔ جی جناب دا کی ناں، کی تعارف؟ ارسلان راجپوت جی، سمبڑیال توں آیا۔ ارسلان راجپوت سمبڑیال توں۔ اسامہ بٹ سمبڑیال۔ اسامہ بٹ سمبڑیال توں۔ رانا اسد سمبڑیال۔ رانا اسد سمبڑیال توں۔ رانا زاہد ملووالی پنڈ توں۔ رانا زاہد ملووالی پنڈ توں۔ جناب۔ ناصر گجرات سرائے عالمگیر۔ ناصر صاحب گجرات سرائے عالمگیر توں۔ جناب۔ عامر شہزاد چودھوال۔ عامر شہزاد صاحب چودھوال پنڈ گجرات توں۔ جی، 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 جناب۔ عمران، فتح پور روڈ، گجرات۔ جی، عمران صاحب فتح روڈ؟ فتح پور روڈ۔ فتح پور روڈ۔ فتح پور روڈ، گجرات۔ گجرات توں۔ جھانس۔ جھانس، ٹھیک اے۔ اچھا، میرے نال کھبے پاسے بیٹھے نیں، جناب دا ناں کی اے جی؟ ہاں جی۔ زمان وریا جی، تحصیل حاصل پور، ضلع بہاولپور۔ ماشاءاللہ، تحصیل حاصل پور، ضلع بہاولپور توں نعمان وریا صاحب۔ جناب جی۔ زاہد باجوہ، بورے والا، ضلع وہاڑی۔ ماشاءاللہ جی۔ نوید صاحب، گوندل۔ واہ۔ محلہ مظفر پور، لوہاراں والا کھوہ۔ واہ جناب۔ نعمان احمد، کوٹلی بہرام سیالکوٹ۔ کوٹلی بہرام سیالکوٹ توں۔ جناب جی۔ محمد علی گجرات توں۔ ہاں جی۔ عادل شہزاد صاحب چیچیاں توں۔ چیچیاں شمس۔ جناب جی۔ خلیل احمد، گجرات۔ خلیل احمد صاحب گجرات توں۔ جناب، اک دن چوہدری صاحب ہویا ایسے طرح بئی میں گھروں نکلیا، کتے چلا ساں موٹر سائیکل تے۔ جدوں میں روڈ تے چڑھیا نا، تھوڑا جیہا اگے گیا واں تے میرے اگلے نا موٹر سائیکل دے اُتے دو منڈے جاندے سن پئے۔ اک منڈے دا پچھلے دا بٹوا ڈگ پیا۔ اوہناں نوں نہیں پتہ لگا بئی بٹوا ڈگ پیا، پر میں ویکھ لیا۔ میں موٹر سائیکل کھلار کے نا تے اوہناں دا بٹوا چک لیا۔ میں نہیں ویکھیا بئی بٹوے چ لکھ اے، ککھ اے یا کجھ وی نہیں، جو وی، میں اونج بند دا بند بٹوا ای اپنی جیب چ پا لیا۔ پاکٹ چ رکھ لیا۔ ہن موٹر سائیکل کھلاردیاں، بٹوا پھڑدیاں، جیب چ پاندیاں 2-3 منٹ تاں لگ ای کوئی 2 منٹ لگے نا۔ جیہڑے ویلے اوہ بٹوا پا کے جیب چ تے میں اوہناں منڈیاں دے پچھے ٹریا نا، موٹر سائیکل ٹور کے اوہناں دے پچھے ہویا، اونے چر نوں اوہ منڈے واہوا وقفہ پا گئے۔ میں اس طرح کیتا بئی پچھلے منڈے نوں اشارہ کرایا، اس واسطے بئی اوہناں نوں دساں بئی تہاڈا بٹوا ڈگ پیا سی تے میرے کولوں بٹوا لے لو۔ ہاں، تسی ریسیو کر لو۔ اوہ میں اوہناں نوں جو آواز ماری نا، تے اوہناں انج ویکھ نا تے موٹر سائیکل سگوں تیز کر لئی۔ لے وی لگدا اوہ خطرہ آ گیا۔ میں سگوں موٹر سائیکل اوہناں دے پچھے ٹوری۔ واہوا دیر موٹر سائیکل چلا کے نا، کیونکہ گڈیاں اودھروں آؤندیاں ہن پئیاں، کوئی جاندیاں سن پئیاں، تے کوئی ٹائم لگا نا تھوڑا جیہا۔ میں فیر موٹر سائیکل جدوں اوہناں دے نیڑے کیتی نا، فیر اوہناں نوں آواز ماری تے اوہناں موٹر سائیکل فیر تیز کر لئی۔ اچھا۔ میں واہوا پچھے رہ گیا۔ تیجی واری فیر چنگی سپیڈ مار کے نا نعمان بھائی، جی۔ میں جدوں اوہناں دے نیڑے اپڑیا نا تے میں آواز دتی تے منڈیاں نے انج نا شوٹ ای وٹ چھڈی۔ اوہ اگے اگے، میں اوہناں دے پچھے پچھے۔ میرا دل کیتا وی میں ایہناں دا بٹوا ایتھے سٹ چھڈاں۔ فیر مینوں خیال آیا کہ میں کہیا ایہدے نالوں اوتھوں چکدا ای نہ۔ ہاں جی، سٹ ای جانا سی۔ بئی اوہ ایتھے ڈگا جاں اوتھے ڈگا، فیر گل تے اکو ای ہو گئی نا۔ ہاں، ٹھیک۔ میں ہے وی کوئی تھوڑا جیہا ٹائم ہے سی میرے کول۔ 10 کلومیٹر موٹر سائیکل میں اوہناں دے پچھے چلائی، پھڑائی نہ دین۔ تے انج زگ زیگ کر کے نا، تے اوہ مطلب میں کہیا، واہ بھئی واہ، چنگی گل ہوئی اج۔ رامو کاکا 1962 میں بلا وجہ ہی مارے گئے۔ وی اوہ بلا وجہ ای وی پینڈا پے گیا نا۔ چلو، 10 کلومیٹر جدوں اوہناں دے پچھے موٹر سائیکل میں چلائی نا، تے اوہ جدوں اپنے پنڈ کھلوتے نا جا کے، تے میں اوہناں نوں، اجے اوہ اپنی نا پینٹاں دے اتوں انج مٹی شٹی جھاڑدے نیں پئے، تے میں کھلوندیاں سار اوہناں نوں آکھیا، میں کہیا وی ایہہ بٹوا تہاڈا۔ تے آہندے نیں، ایہہ تے ساڈا اے۔ میں کہیا، تاں ای تہانوں پیا دینا وی تہاڈا اے۔ تے میں کہیا، پتہ جے کتھے سٹ آئے ہو؟ آہندے نیں، نہیں۔ میں اوہناں نوں دسیا وی ایہہ بٹوا تہاڈا فلانے تھاں ڈگ پیا سی۔ ہن اوہ بٹوا تے اوہناں نوں میں دے چھڈیا، واپس آیا۔ اس گل دے وچوں اک سبق نکلیا۔ ہاں جی۔ اوہ سبق ہن تہاڈے چوں کوئی بندہ دسے وی اس گل چوں سبق کی نکلیا، فیر میں سناواں گا کہ کی سبق کڈھیا میں۔ دسو ٹک ٹاک صاحب، ایہہ تسیں ون کڈھنی جے۔ ایہہ کیونکہ تسیں پھردے پھردے رہندے او، کوئی نہ کوئی ون کڈھو۔ بریال صاحب۔ نہیں، مینوں نہیں۔ بریال صاحب، کوئی ون کر لو سانوں۔ کی سبق نکلیا جی اس گل دے وچوں؟ بھائی، ایہہ نہیں دسن گے۔ یار، ہلکے ہلکے بیرنگ لاؤ اپنے دماغاں دے، شاید کوئی چوری پئی مٹھا جیہا کوئی۔ کیوں جی؟ یار دسو، اس گل دے وچ کوئی سبق نکلیا، پر کی سبق نکلیا، تساں دسنا ساریاں بندیاں نے۔ گھمن صاحب نے بٹوا پھڑیا، اوہناں دے پچھے سٹرگل کیتی، اوہناں نوں روکن دی کوشش کیتی، اوہ نٹھ گئے، اوہ نسدے رہے، اخیر اوہناں نے چنگا کم کرن واسطے وی کافی پینڈا، محنت۔ ہاں، محنت کیتی۔ چنگا کم کرن واسطے واہوا محنت کرنی پیندی۔ محنت کرنی پیندی۔ نیکی کمان لئی۔ ایہدے وچوں سبق میں آ کے فیر ایہہ کڈھیا کہ کئی واری تہاڈے پچھے کوئی بندہ آؤندا اے تہاڈے فائدے واسطے۔ اوہناں منڈیاں نوں میں آکھیا وی اگر تسیں اوتھے رکدے، میں تہانوں بٹوا دیندا، اوہدے وچ تہاڈا فائدہ سی، میرا فائدہ نہیں سی۔ کئی واری کجھ جیاں دے اسیں نیڑے ہنے آں اوہناں دے فائدے واسطے، پر اوہ پھڑائی نہیں دیندے، اپنی پھوں پھاں دے وچ رہندے نیں کہ اسیں پتہ نہیں کی شے واں۔ حالانکہ کسے نوں نیڑے لگن دین تے ہو سکدا اگلے دا فائدہ نہ ہووے، اوہناں دا اپنا فائدہ ہووے۔ بالکل۔ مینوں جی پچھدے نیں، گلاں کتھوں لیاؤندے او؟ میں نا بھائی، گلاں جے اگر غور کرن لگیے نا، تے راہ جاندیاں گلاں پئیاں لبھدیاں۔ تے جدوں غور ای نہیں کرنا گل ول، تے جڈی مرضی تے لمی تقریر وی کر چھڈیے نا، تے اس گل دے وچ ککھ وی نہیں نکلدا۔ کوئی گل دی سمجھ آئی؟ نہیں، صحیح، واقعی گھمن صاحب۔